یہ دنیا گزر جانی ہے، ایک بقا ہی بقا صرف ہے وے تے اللہ نو ہے، دنیا فانی ہے، اے دے تے کوئی نہیں رہا۔ اگلا سفر بڑا لمبا ہے جدا پہلا دن 50,000 سال دا دن ہے۔ شیخ القرآن فرمایا کردے سن میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا ہے، اتھو نظر بچا کے ٹر چلیے اگے سفر بڑا لمیرا ہے۔ جا ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو، اے قبر تیری ماں دی ہے، اے قبر تیری بیوی دی ہے، اے قبر تیرے باپ دی ہے، اے قبر تیرے بھائی دی ہے، اے قبر تیرے یار دی ہے۔ چل ہن ذرا ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو، او چھڈ دنیا دی غم شادی نو، ایتھے پائیاں وچ نکھیڑا ہے، ایتھے قبراں دے ڈھیر اچیرے نی، دس تھلے وس دے کیڑے نی، کئی تیرے تے کئی میرے نی، اے اجڑیاں دا ڈیرا ہے۔ جدو آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ، ساڈی لگی توڑ نبھا اللہ، ساڈا ساتھ نبی دے سنگ بتھیرا ہے۔ میرے بھائی اگلا سفر بڑا لمبا ہے، دنیا قلیل ہے، اگلا سفر بڑا طویل ہے۔ میرے بھائیو اگلے سفر دی تیاری کریے، دنیا بالکل قلیل جے، ہن عمرہ تھوڑیاں نے، 40 تو اتے بندہ ٹپدا نا تے ویسے ہی انہوں 70 قسم دیاں بیماریاں شروع ہو جاندی ہیں، کتے شوگر آ گئی ہے، کتے بلڈ پریشر آ گیا ہے، کتے کوئی بیماری آ گئی ہے۔ وہ وقت گیا ہے کہ جدو بابیاں دی عمرہ 90 سال ہوں گیا، کوئی پرانا بابا ہوئے گا جڑا اس عمر تک پہنچے۔ نبی پاک نے فرمایا جو جو قیامت نیرے ہونی ہے عمرہ تھوڑیاں ہوندیاں جانی ہیں، عمر قلیل اگلا سفر بڑا طویل۔ اس واسطے میرے بھائیو اللہ سانو اگلے سفر دی تیاری کرن دی توفیق دے، قبر دی تیاری کرن دی توفیق عطا فرمائے، اور جتنے میرے احباب دوست آئے اللہ انہاں سارے دا آنا قبول فرما، سانو صحیح معنی اچ کتاب و سنت دا سچا تابعدار بنا۔ اللہ جتنے ساڈے مرحومین نے اللہ سب دیاں قبراں نو اپنے نور نہ منور فرما۔ میرے اللہ نبی علیہ السلام دی حدیث ہے کہ 3 بندے جڑے نے وہ شرطیہ جنتی نے۔ پہلا بندہ ہوئے جیڑی عورت دنیا تو فوت ہو جاندی ہے تو دا خامد دے قبر دے کنارے تے کھلو کے آندا اللہ میں دے تے راضی ہوں، تے اس عورت تے جنتی ہون چ شک ہی نہیں، اللہ میں بھی اپنی بیوی تے راضی ہوں۔ اللہ اس بندی نے دنیا چ کدی منو کوئی دکھ نہیں دیتا، اللہ او دی قبر نو جنت دی کیاری بنا، اللہ او دی قبر تے کروڑا رحمتہ نازل کر دے۔ میرے اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما۔ میرے پردادا جی ہوندے سن بابا جی خیر دین سیلدار، جدوں میری پردادی فوت ہوئی نا انہاں بھی وہ جنازے تے ہی کیا سی اج میری چودر مک گئی۔ بیوی دے سر تے بندے دے ڈیرے، میرے گھر 20 مہمان 30 مہمان آئے نے، پرواہ ہی نہیں، مینوں پتہ ہی نہیں انتظام کتوں کرنا۔ میرے بھائی خاندانی ڈیرے دار بندہ چودھری بنتا ہے تے اپنی بیوی دے سر تے بنتا ہے۔ باہر جنہ مرضی بندہ چودھری ہوئے تے گھر آ کے بھی 4 کپ چاہ کر لیا جے تے بڈھی اگو آ کے بھی اتنے بوریاں چوئیاں نے، چودھری کدھر تے لگا گیا۔ میرے بھائی 4 10 نہ جائے تے 6 کپ چاہ ہے، سمجھو بندہ پکا چودھری۔ تے بیویاں دے سر تے ہی سارا کچھ چلتا ہے، گھر دا پورے شنگار تے ہار جڑا ہے نا گھر دی چودھر وہ بیوی نیک عورت۔ اللہ میری وائف دی قبر نو جنت دی کیاری بنائے۔